لاہور پریس کلب دی منتخب قیادت نے صحافیاں دے حقوق لئی جیہڑی جنگ دا آغاز کیتا اے، اوہدے ہر محاذ تے کامیابیاں مل رہیاں نیں۔ جرنلسٹ ہاؤسنگ سوسائٹی دے جنہاں پلاٹاں تے قبضہ ہویا سی، اوہ قبضہ وی ہن چھڑایا جا رہیا اے۔ ایس سلسلے وچ جتھے صحافی برادری دا اتحاد مثالی آکھیا جا سکدا اے، اوتھے ہی صدر لاہور پریس کلب اعظم چوہدری، سیکرٹری عبدالمجید ساجد، سابق صدر شہباز میاں تے زاہد گوگی ہوراں دیاں کوششاں وی اپنی مثال آپ نیں۔ اوہناں دے نال نال رانا عظیم، گوہر بٹ، شہزاد بٹ، قاضی طارق عزیز تے خاص کر آصف بٹ ہوراں دیاں کوششاں نوں داد نہ دینا وی زیادتی ہووے گا۔ صحافیاں دے اندر 95% اوہ لوک نیں جیہڑے حق حلال کمان تے یقین رکھدے نیں، دن رات محنت کردے نیں اور اوہناں دی زندگی دا سرمایہ ایہہ 10 مرلے دا پلاٹ ہے۔ لیکن بدقسمتی ایہہ ہے کہ جس طرح پاکستان دے دیگر علاقیاں دے وچ قبضہ مافیا دا راج ہے، اس طرح صحافیاں دی اس کالونی دے وچ وی قبضہ مافیا نے اپنا کم دکھان دی کوشش کیتی سی۔ میں اس حوالے چ پنجاب حکومت دا شکر گزار ہاں کہ اوہناں نے ذاتی طور تے انٹرسٹ لیا ہے اور صحافیاں دی اس زمین دے اتے جنہاں لوکاں نے قبضہ کرن دی کوشش کیتی سی، اور میں ایہہ وی کہندا چلاں کہ اس قبضہ مافیا دے ڈانڈے جیہڑے نیں خود ایڈمنسٹریشن دے نال وی ملدے نیں، لیکن ایہہ پنجاب دے چیف منسٹر شہباز شریف صاحب the credit ہے کہ اوہناں نے کہیا کہ خواہ کوئی وی ہے، اوہناں دے کولوں صحافیاں دی ایہہ زمین واگزار کرائی جائے۔ اوہناں نے زمین واگزار کروا کے دتی ہے۔ اسیں اوہناں دے شکر گزار ہاں تہہ دل دے نال۔ اور صحافیاں دی زندگی the asset ایہی 10 مرلے دا اک پلاٹ ہے، جیہڑا اوہناں نے حق حلال دی کمائی دے نال ایہنوں بنانا وا۔ اور ایہہ جیہڑی چھت اوہناں نوں ملے گی، اک اوہ خدا دے مشکور نیں، اک پنجاب گورنمنٹ دے مشکور نیں۔ مینوں بڑی خوشی ہوئی اے، 11 سال بعد سانوں ساڈا پلاٹ دا حق ملیا اے۔ اسیں وزیر اعلیٰ پنجاب شہباز شریف، لاہور پریس کلب دے صدر اعظم چوہدری، عبدالمجید ساجد سیکرٹری اور شہباز میاں ساڈے سابقہ صدر اور باقی باڈی دا اسیں شکریہ ادا کردے آں کہ اوہناں نے 11 سال بعد سانوں ساڈا حق دوایا ہیگا۔ اور اسیں ایہدے وچ احمد ملک صاحب دا وی شکریہ ادا کردے آں کہ اسیں بڑی کوششاں کیتیاں، بڑیاں درخواستاں دتیاں، لیکن پہلے ساڈی کوئی سنوائی نہیں ہوندی سی، نہ کوئی ساڈی سندا سی۔ ہن 11 سال بعد اوہناں نے ساڈی سنی گئی ہیگی آ تے جیہدی وجہ نال سانوں ساڈا حق ملیا اور ہن اسیں وی اپنے گھر بنا سکدے ہیگے آں۔ صحافی برادری نے آپسی اختلافات توں ہٹ کے جس اتحاد تے سانجھ دا مظاہرہ کیتا اے، اوہدے سامنے نہ تے قبضہ گروپ کھلو سکدا اے تے نہ ہی اوہ بدمعاش جیہڑے طاقت دے زور تے صحافی برادری دے حق کھوہی بیٹھے سن۔ دیکھو جی، میرے سمیت ایتھے 100 توں زیادہ لوکاں نوں ہن تیکر قبضہ مل چکیا ہے اور ظاہر ہے ساڈا ایہہ 13 سال توں کم رکیا ہویا سی۔ ساڈے لئی تے ایہہ دن جیہڑے نیں زندگی دے بڑے خوشی دے اور اہم دن نیں اور اسیں بڑے شکر گزار ہاں وزیر اعلیٰ پنجاب دے، جنہاں نے ساڈی ایس جیہڑی نا تنگی نوں دور کیتا اور ساڈی ایہہ مشکل آسان بنان دی مدد کیتی ساڈی، تے اسیں تے اوہناں تے بڑے راضی ہاں۔ اور اسیں ایہہ اوہناں اگے اپیل کرنے آں کہ جو ایہہ سلسلہ چلیا ہے، ایہنوں ختم نہ کرن، کیونکہ ساڈے بہت سارے دوستاں دے پلاٹاں تے ہجے وی قبضے موجود نیں تے اوہناں دی متبادل کرن دی سمری جیہڑی ہے اوہ آلریڈی گئی ہے تے اوہنوں ذرا کمپلیٹ کرا دین تاکہ باقی دے وی جیہڑے دوست نیں اوہ وی اپنے گھراں دے مالک بن سکن۔ سر، صحافی تو بہت زیادہ خوش ہے، کیونکہ 12 سال توں جس بندے دا زمین تے قبضہ ہووے تے اوہ غریب آدمی ہووے، ہور کوئی اوہدے کول ہے نہیں، تے اوہناں دا دن رات مشکل سی، ٹھیک ہے نا۔ سانوں وی ایتھے سارے ملے سن پلاٹ، کچھ لوکاں نے بنا لتے، میں وی ایتھے بنا لتا، لیکن مینوں ایہہ ہیگا سی کہ ایہہ جیہڑے ملے نیں میرے نال ساتھی نیں، دوست نیں، ایہناں نوں وی ملنا چاہیدا ہے، ایہناں دا وی حق ہے، بچیاں دا ہے۔ لیکن کچھ قبضہ مافیا نے بہت زیادہ 12 سال تک اس چیز نوں روک کے رکھیا ہے۔ تے ہن چیف منسٹر پنجاب دی مہربانی ہے کہ اوہناں نے کہیا چلو، تے صدر ساڈے اعظم چوہدری صاحب اک دلیر آدمی نیں اور اوہناں نے ایہہ قدم اٹھایا اور صحافیاں دیاں دعاواں لتیاں۔ صحافی بہت زیادہ خوش نیں تے باڈی ساری دا بڑی ایفرٹ ہے، باڈی دے مشکور نیں۔ تے باقی اسیں، ساڈی دعا ہے اللہ پاک اوہ اپنا اپنا گھر بنان یا جس طرح وی کسے نے مینج کرنا ہے اوہ کرے۔ بس میرا تے ایہہ۔ تقریباً 14-15 سال ہو گئے اس پلاٹ نوں ایسے طرح ہی پیا ہویا سی۔ کچھ ایتھے قبضہ گروپ سن، اوہناں نے قبضہ کیتا ہویا سی۔ تے ایہہ تھرسڈے نوں، تھرسڈے نوں کی تاریخ آندی سی، اوسے تاریخ نوں ایہہ قبضہ فیر ملیا۔ تے تسیں دیکھ رہے ہو کہ سارے ہی جیہڑے جرنلسٹ نیں جنہاں نوں ایہہ پوزیشن ملیا، اوہ اپنا اپنا کم کر رہے نیں۔ تے اوبویسلی اک بڑی اچھی اور خوشی دا موقع ہے کہ 14 سال توں جیہڑا اک خواب شرمندہ تعبیر نہیں سی ہو رہیا، اوہ ہن شرمندہ تعبیر ہویا۔ جیہڑے جرنلسٹاں کول گھر نہیں سن، اوہ اپنا گھر بنان گے تے ایتھے بال بچے نال سکون نال رہن گے۔ جی بالکل، ایہہ اعظم چوہدری دا اک عظیم کارنامہ اے جیہڑا صدیاں تک یاد رکھیا جائے گا کہ بی بلاک the جیہڑا ایشو 15 سال توں حل نہیں ہو رہیا سی اور تقریباً بی بلاک دے نال نال اے بلاک اور سی بلاک دے جیہڑے ایشو سن، اوہ وی حل کروائے جا رہے نیں۔ اور تسی دیکھ سکدے او کہ ایتھے چاروں طرف جیہڑا ہیگا بی بلاک دے وچ کنسٹرکشن شروع ہو چکی اے اور بیشتر صحافی جیہڑے دوست نیں، اوہ اپنا گھر، اپنا جیہڑا خواب سی، اوہ پورا کردے پئے نیں۔ اور میرے دیگر دوست جنہاں دے پلاٹ ایتھے موجود نیں، جیہڑے ہجے تک ایتھے نہیں پہنچ سکے، میری اوہناں نوں درخواست اے کہ اوہ فوری طور تے آن اور اپنے اپنے پلاٹاں اتے تعمیرات شروع کرن۔ صحافی برادری دے اس اتحاد نے صحافی برادری نوں تقسیم کرن دے خلاف کندھ بن کے کھلو جان دی روایت قائم کر دتی اے، جیہدے نال صحافیاں واسطے سوکھے ویلے آن دی پیش گوئی کیتی جا سکدی اے۔ لیڈر چاہن تے کی نہیں ہو سکدا؟ ساڈے صحافی لیڈراں نے سچے دل نال کوشش کیتی تے ساڈے سیاسی لیڈراں نے اوہناں دا ساتھ دتا تے صحافیاں نوں اوہناں دا اوہ حق مل گیا جیہدے واسطے اوہ پچھلے کئی سالاں توں کوششاں کر رہے سن۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی چشتی، بھلیکھا ٹی وی، لاہور۔